یہ اس دور دی گل پہ کرنا جس دور دے بارے سکول کنجر پڑھاؤندے نے او واشی سن او ڈنگر سن نے تمیز کنے در کتے دیا پترا لکھ لعنت تیرے پڑھن تے کروڑا لعنت تیرے جبر سور دیا سورا تو انسان ہے استانی نو تو نہ چھڈے نال بہن والی تو نہ چھڈے آنڈ گوانڈ تو نہ چھڈے کتی دیا پترا کتا کتی چھڑ دیندا تو نہیں چھڈدا تے بکواس کرنا بھوکنے نبیاں پاکاں نو ڈنگر تھلوا کے بلان لکھ لعنت تیرے جمن کروڑا لعنت تیرے ودھن تے ارباں لعنتاں تیرے مرن تے لا محدود لعنتاں تیرے اٹھن تے شرم کر لعنتیا سورا تینوں پوچھنے والا کوئی نہیں مار مار سور دا بچہ بنا دے بندہ تینوں ایڈا ظلم اتو آندے نے چشتی ہے لکھ لعنت تیرے تے اللہ چشتی اینڈ چشتی اینڈ شکر پڑھ کو ڈھیل ملی اتو تیرے شاہ جی سمجھ نہیں آئی نے اور سچی دسو کسے سکولی تو یہ ممکن ہے کسے دی تھی بہن دے بارے آکھے نا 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 او بوئے بند کر کے سکسیے تے حضرت یوسف فرمان دینا اے کتے دا پتر آپ بوئے بند کرن دی سوچ دے یہ آپ لب دے پھر دے بانے بوئے بند کرن دے اتوں بیکھو دے کدی حج دے جا رہی دے کدی عمرے دے سور دا بچہ تے نو پتہ نہیں یہ ہو جا بندہ جسلے حج لبیک آکھدا اللہ فرماتا ہے پھڑے منہ تیرا نکل جا کوئی لبیک نہیں حدیث شریف ہے جاؤں لا لبیک کوئی حاضر ضمناً گل آ گئی حکمت اگے چلیے توجہ ہے ہائے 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 اگلی گل سے غور کرنا ہوئے اے نور تے موتی تو ان کہن دینے اے پھدواں دا جان ہے مفتی ڈنگر بیٹھن مولوی ڈنگر بیٹھن سوری کو نہیں موجاں لگی ہیں بے وقوف بے ایمان قوم دے اتے جی میں مرضی کھیٹ دے پین اپنیاں گوٹیاں سٹ دے پین دے تاش پتے کھیٹن ڈین توجہ ذرا ہن ویکھنا اگلی گل قربان جاواں توجہ ہے سوال کرن لگا تے جواب دنیا وچ کسے پاسوں لے لویں میرے سوا کسے جواب نہیں دینا حضرت یوسف علیہ السلام دا حسن دا قصہ اچھا توجہ ہے توجہ ہے یوسف علیہ السلام